بہن جیڑی اپنے ویرے نال پیار نہ کردی ہووے، کیڑی بہن جیڑی اپنے بھائی نال پیار نہ کردی ہووے۔ اللہ دے پیغمبر ساریاں بہناں اپنے بھائیاں نال بڑا پیار کردیاں نے، اپنے بھراواں نال بڑیاں محبتاں کردیاں نے، لہذا میں بھی اپنے ویر امیر معاویہ نال پیار کرنیاں، انہاں نال محبت کرنیاں۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان نے نی پیاری ام حبیبہ سن لے، اگر تو امیر معاویہ نال پیار کرنی ہے تے میں محمد پاک بھی امیر معاویہ نال پیار کرنا وا امیر معاویہ جی رضی اللہ تعالی عنہ، تہاڈی عظمت دے کے آ کہنے، تہاڈے مقام دے کے آ کہنے، امیر معاویہ تے او شخصیت جہدے نال اللہ بھی پیار کر دینے، اللہ دے رسول بھی پیار کر دینے، مومنہ دی اماں جان سیدہ ام حبیبہ بھی پیار کر دیا نے۔ آؤ لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاں سیدہ ام حبیبہ دے حجرے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، حضرت امیر معاویہ بھی اپنی ہمشیرہ دے گھر اندر تشریف فرمانے، رات دی تاریکی ہے، لوگوں نماز تہجد دا وقت ہو جاندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیدار ہو جاندے نے، جلدی نال امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے بھی جلدی نال بیدار ہوئے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو وضو کرایا ہے، لوگوں آمینہ دے لال پیغمبر بے مثال صاحب شرف و کمال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وضو کر دیا امیر معاویہ وال دیکھے آئے، ایک دوسرے دیاں نظریں آپس اندر ٹھہر جاندیاں نے، حضرت امیر معاویہ اپنیاں نظریں نیچے کر لیا نے، تھوڑی دیر تو بعد پھر نظریں اٹھائیاں، اللہ دے پیغمبر امیر معاویہ نو ویکھ رہے، پھر حضرت امیر معاویہ نظریں جھکائیاں، تھوڑی دیر بعد نظریں اٹھائیاں، اللہ دے پیغمبر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے چہرے وال ویکھی جا رہے نے، تے لوگوں حضرت امیر معاویہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو وضو کرا دیتا ہے، وضو مکمل کر لیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دیکھیا کہ حضرت امیر معاویہ دا کرتا ذرا پھٹیا نظر آ رہا ہے، لوگوں آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے اپنا کرتا اتار کے حضرت امیر معاویہ نو دے دیتا ہے، محبت دیاں گلاں نے، معرفت تے پیار دیاں گلاں نے، ایویں لوگ تاریخ دا سہارا لے کے میرے نبی پاک دے پیارے صحابی حضرت امیر معاویہ نو برا تے بلا کہندے نے، حضرت امیر معاویہ تے تبرہ بازیاں کر دے نے، نا لوگوں خبردار، ویکھو نا اللہ دے پیغمبر حضرت امیر معاویہ نال کتنا پیار کر رہے، حضرت امیر معاویہ نال اللہ دے پیغمبر کتنیاں محبتاں کیتی جا رہے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا کرتا اتاریا حضرت امیر معاویہ نو دے دیتا ہے، لوگوں کون پیارے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ امام کائنات علیہ الصلوۃ والسلام نا تشریف فرمانے، انج دروازے تے دستک ہوئی ہے، دروازہ کھولیا اجازت دے دیتی جاندی ہے، دیکھیا کہ حضرت امیر معاویہ تشریف لے کر کے آ رہے ہیں، حضرت امیر معاویہ انج ہاتھ اندر قلم پکڑی ہوئی ہے، انج قلم حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے انج اپنی کن پٹی تے قلم نو رکھ دیتا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، اے پیارے امیر معاویہ کی گل ہے، ہر ویلے قلم ہی پکڑی ہے، کدے ہاتھ اندر قلم ہے، کدے کن پٹی تے قلم ہے، وجہ تے سبب کی ہے
تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ عرض کر دینے محبوب سونیا میں امیر معاویہ دی خواہش وے آرزو تے تمنا اے وے اللہ دے پیغمبر کیڑا وقت ہووے تسی اپنی زبان نو حرکت دیو تسی لب کشائی فرماؤ تے محبوب سونیا میں انہوں اپنے قلم نال لوٹ کر لواں سبحان اللہ سبحان اللہ اللہ دے پیغمبر فرماندے پیارے امیر معاویہ پھر سن لو میں نبی پاک علیہ السلام تانوں جدوں بھی لکھاواں گا حق ہی لکھاواں گا جدوں لکھاواں گا سچ ہی لکھاواں گا لوگوں کون پیارے امیر معاویہ نے ایویں لوگ الزام تراشیاں کر دے ایویں حضرت امیر معاویہ نو لوگ برا بلا کہی جاندے نے لوگوں امیر معاویہ رضی اللہ عنہ او پیاری شخصیت نے او عظمت والے صحابی نے او شان والے صحابی نے او مقام والے صحابی نے حضرت ارباز بن ساریہ رضی اللہ عنہ بیان کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نا ایک دن رات نماز تہجد ادا کر رہنے نماز تہجد اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج دعاواں والے ہاتھ بلند کر لینے اللہ دے پیغمبر حضرت امیر معاویہ واسطے دعاواں فرمائی جا رہے نے لوگوں حضرت امیر معاویہ او پیاری شخصیت نے کہ نماز تہجد اندر اللہ دے پیغمبر امیر معاویہ واسطے دعاواں کر دینے کون پیاری شخصیت نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایویں لوگ حضرت امیر معاویہ تے تبرہ بازیاں کر دے حضرت امیر معاویہ تے لوگ ایویں الزام تراشیاں کر دے لوگوں کون پیارے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے سامنے کسے نے حضرت امیر معاویہ نو برا بلا کے آئے لوگوں حضرت عمر بن عبدالعزیز نے انہوں پکڑ لیا اپنے دربار وچ بلا کے انہوں درے مارے نے خبردار خبردار کوئی بھی حضرت امیر معاویہ نو برا بلا کہم دیاں کوششاں نہ کرے لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ غزوہ حنین دا موقع ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نا لمبا سفر کر کے حنین دے مقام تے پہنچے نے نبی پاک دے دیگر صحابہ بھی تشریف فرمانے اللہ دے قرآن نے اعلان کر دیتا ہے جتنے بھی غزوہ حنین اندر پہنچے نے اللہ فرماتے نے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین غزوہ حنین اندر شامل ہون والیاں تے اللہ پاک نے سکینت نو نازل کر دیتا ہے لوگوں اے غزوہ حنین اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی شامل نے آؤ لوگوں کون پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ مومنہ دی اماں جان سیدہ عائشہ کون عائشہ عالمہ عائشہ فقیہ عائشہ محدثہ عائشہ سارے مومنہ دی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انج دعا کر رہیا نے تے کہہ کی رہیا نے اللہ سونے اگر انج ممکن ہو سکدا ہے تے میں عائشہ دی عمر بھی امیر معاویہ نو لگ جائے امیر معاویہ دین دی سر بلندی واسطے اتنا زیادہ کم کیتی جا رہے نے فتوحات دا سلسلہ جاری ہے لوگوں عرب وچوں دین اسلام نو نکالیا عجم اندر پہنچایا عجم جو نکال کے حضرت امیر معاویہ نے لوگوں یورپ وچ دین اسلام نو پہنچایا ہے کون پیارے امیر معاویہ نے لوگوں کابل تک نبی پاک دے صحابہ دیاں فوجاں حضرت امیر معاویہ نے پہنچائیاں
پہلو کو صوبہ سرحد تک حضرت امیر معاویہ نے نبی پاک دے صحابہ دیاں فوجاں پہنچائیاں. لوگوں کون پیارے امیر معاویہ نے کہ اماں جان سیدہ عائشہ دعا کر رہی نے اللہ سونیا میں عائشہ دی عمر بھی امیر معاویہ نو لگ جائے. اسلام دا غلبہ ہو رہا ہے, ہر جگہ اسلام ہی غالب ہو رہا ہے, اسلام دا پرچم بلند ہو رہا ہے. ایسے پیارے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ, لوگوں کون پیارے امیر معاویہ نے جنہ واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کر دیتیاں نے. ایویں لوگ پیارے امیر معاویہ تے تبرہ بازیاں الزام تراشیاں کر رہے نے. آؤ آؤ لوگو, امیر معاویہ کوئی تاریخی شخصیات تے نہیں نا, امیر معاویہ رب دے قرآن دے شخصیات نے, نبی پاک دے فرمان دی شخصیات نے. آؤ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے انج دعاواں والے ہاتھ بلند کر لینے. اللہ دے پیغمبر فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بہی. اللہ سونیا امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے. اللہ سونیا امیر معاویہ دی وجہ تو لوگاں نو ہدایت یافتہ کر دے. لوگوں کون پیارے امیر معاویہ نے جنہ دی وجہ تو لوگ دیر دار اسلام اندر داخل ہوندے. کون پیارے امیر معاویہ نے لوگوں جنہ دی وجہ تو لوگ اسلام نو قبول کر رہے نے. لوگوں ایتھے ہی بس نہیں, او پیارے امیر معاویہ دی عظمت شان دے کیا کہنے. اللہ دے پیغمبر نے انج دعاواں والے ہاتھ بلند کیتے نے. اللہ دے پیغمبر فرمان دے اللہ سونیا اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب. اللہ سونیا امیر معاویہ نو کتاب دا علم عطا فرما. اللہ سونیا امیر معاویہ نو قرآن پاک دا حدیث پاک دا اللہ تو علم عطا فرما دے. نال اللہ دے پیغمبر نے دعا فرمائی ہے اللہ سونیا امیر معاویہ نو حساب کتاب دا علم بھی عطا فرما, ریاضی دا حساب دا اللہ تو علم بھی عطا فرما. اس تو اگلی دعا فرمائیے اللہ سونیا پیارے امیر معاویہ نو اگ دے عذاب تو محفوظ فرما. لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے. ایک دن میں کسی وجہ تو رہ گیا, حضرت امیر معاویہ خدمت اندر پیش نے نبی پاک علیہ السلام دیاں خدمتاں کر دے جا رہے نے. خدمتاں کر دیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت امیر معاویہ واسطے دعاواں کر دیتیاں نے تے فرمایا پیارے امیر معاویہ اللہ تینو حکومت عطا فرمان گے. اے دے اندر انصاف کرنا, نا انصافیاں تو کم نہ لینا. لوگو اللہ دے پیغمبر نے اپنی زندگی اندر حضرت امیر معاویہ نو حکومت ملن دیاں اے جناب خوشخبریاں تے بشارتاں سنا دیتیاں نے. لوگو کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نا لوگو صحیح بخاری دی روایت ہے اما جان ام حرام دے گھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام آرام فرما رہے نے. دوپہر دا وقت ہے, اللہ دے پیغمبر آرام کیتی جا رہے نے. اللہ دے پیغمبر اچانک اٹھے نے, چہرے تے تبسم ہے, اللہ دے پیغمبر مسکرائی جا رہے نے. ماں جی ام حرام عرض کر دیا نے اللہ دے پیغمبر خیریت تے آوے, آج اچانک اٹھ کے مسکرانا شروع کر دیتا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے نی پیاری ام حرام اللہ پاک نے مینوں خواب اندر وکھایا ہے میرے صحابہ دا ایک گروہ سمندراں اندر نکل کے جہاد کرے گا. اللہ پاک نے انہاں تے جنت نو واجب کر دیتا ہے. جنت تو نواستے واجب ہے. اول جیش من امتی
یغزون البحر قد اوجبو اللہ پاک نے انہاں تے جنت نو واجب قرار دے دیتا ہے تے ہماؤں میں حرام عرض کر دیا نے محبوب سونے دعا کرو میں بھی اس غزوے اندر شامل ہو جاواں اللہ دے پیغمبر نے دعا کر دیتی ہے لوگو حضرت ابو بکر صدیق دا دور آیا